الذین آمنوا وکانوا یتقون لہم البشری فی الحیات الدنیا وفی الآخرات لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ رب العالمین نے فرمایا ذات توجہ دینا سن میں تینوں سادہ ترجمہ عرض کر دیواں۔ اللہ کریم نے فرمایا او لوگ جنہاں ایمان لیاندا تے تقوی اختیار کیتا اے میرے پیارے حبیب مازاق دے کاجل والے آؤ، علم نشرہ دے سینے والے آؤ، یاسین دے سونے دندہ والے آؤ، لعمرکہ دی پیاری جان والے آؤ، والعصر دے پیارے زمانے والے آؤ، یا ایوہ المزمل دی سونی چادر والے آؤ، اللہ دے آؤ سونے آتے پیارے حبیب آؤ۔ میرا رب پیا فرماندہ ہے اپنے پیارے محبوب نو لہم البشری فی الحیات الدنیا، اللہ فرماندہ ہے سونے جڑے تن میں سونے سونے لب دیتے نے اے پیارے پیارے لب مبارک دیتے نے اے سونے سونے لب کھولو تے لوکاں نو دسو لہم البشری فی الحیات الدنیا، حضور لوکاں نو دسو بشارت دے دیو دنیا دی زندگی دے اندر، بشارت لہم البشری فی الحیات الدنیا وفی الآخرات، فرمایا بشارت دے دیو دنیا دی زندگی دے اندر اور بشارت دے دیو آخر دی زندگی دے اندر۔ فرمایا دنیا والی توجہ نہ گل سن لینا، رب پیا فرماندا ہے اپنے پیارے حبیب نو دنیا دی زندگی دے اندر بھی انہاں لوکاں نو بشارت ہے، آخرت دی زندگی دے اندر بھی انہاں لوکاں نو بشارت ہے۔ یا اللہ قادیاں بشارتاں فرمایا لا تبدیلا لکلمات اللہ، تواڈے رب دے کلمات نہیں جے بدل دے، اللہ دی گل نہیں جے بدل دی، فرمایا زمین پھٹ سکدی ہے، آسمان پھٹ سکدا ہے، زمین تباہ و برباد ہو سکدی ہے، زمین پھٹ سکدی ہے، آسمان ختم ہو سکدا ہے، کائنات دا نظام ٹوٹ سکدا ہے، لیکن لا تبدیلا لکلمات اللہ، تواڈے اللہ دے کلمات نہیں جے بدل دے۔ یا اللہ کیڑے کلمات دی گل کرنے پہ آؤ، میرا رب قرآن جدوں کہندا ہے کلمات نہیں جے بدل دے، عاشقاں لوکاں پوچھے آؤ اللہ سونیا کیڑے کلمات دی گل کرنا ہے، فرمایا لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ اللہ تو خوش رکھے، قرآن سن کے سینے ٹھنڈ پہندی، میں اللہ دا قرآن پہ پڑھنا ہوا، میرے رب العالمین دے پیارے بندے ہو۔ اللہ کریم نے فرمایا اے دنیا والے ہو، میرا رب فرماندہ پیا میرے حبیب نے تانوں بشارت دیتی ہے لہم البشری فی الحیات الدنیا وفی الآخرات، اے دنیا دی زندگی دے اندر بھی خوشخبری، قبر دے اندر بھی خوشخبری، حشر دے اندر بھی خوشخبری۔ فرمایا لوگو اے نہ سمجھنا دنیا دے اندر تے بڑے بڑے وعدے کر کے مکر جاندے نے، فرمایا نہ تواڈا رب وعدے تو مکردا ہے، نہ رب دا رسول وعدے تو مکردا ہے۔ فرمایا جڑا وعدہ اللہ نے کیتا ہے وعدے تے اللہ قائم ہے، جڑا وعدہ اللہ دے حبیب نے کیتا فرمایا اللہ دے حبیب اپنے وعدے تے قائم نے۔ او جڑے رب العالمین نو من دے ہو، فرمایا اج تک دنیا دے اندر کسے ماں نے پتر نہیں جمیا جڑا اللہ دی زبان ظاہر کرے، اور رب دی ذات تے ہے وے لیکن اللہ زبان تو پاکے، اللہ چہرے تو پاکے، اللہ وجود تو پاکے، اللہ جڑا اے ساریاں چیزاں تو پاکے۔ فرمایا پھر بول دا کتھوں ہے او دنیا وچ رہندے ہوئے ہو تینوں ایک کہنا پڑے گا فرمان تے میرے خدا دا ہوندا ہے اور زبان میرے سونے نبی مصطفیٰ دی ہوندی۔ اور اس بات کا خیال رکھنا، یہ بات خیال رکھنا، قرآن جس بندے قرآن نو ٹھکرایا نا معاذ اللہ وہ دے پلے ککھ نہیں رہا۔
جنہیں قرآن نہیں سمجھیا وہ پلے ککھ نہیں رہا. قرآن کہندہ پیا الا ان اولیاء اللہ، خبردار. اے تسی سمجھدار بندے بیٹھے ہو، اکثر بجلی دے کھمبے لگے ہو نا، بجلی دے جدے لائٹ ہوندی ہے وچ بجلی ہوندی ہے، انہاں سرخ رنگ دی تختی لکھ کے لائی ہوندی ہے، اتنے لکھیا ہوندا ہے خبردار. او دا مطلب کی ہے کہ اے دے وچ لائٹ ہے، خبردار انہوں ہاتھ نہ لایا جے مر جاؤ گے. کہہ دو سبحان اللہ. یہ لائٹ تے سبحان اللہ نہیں کھوا رہا، جی اگلی گل ہے وہ میں پہلے تھوڑے کو سبحان اللہ کھوا رہا، جی میں گل تمہیں سنان لگا. رب دا قرآن کہندے پیا الا خبردار. بجلی والے کہندے نے الا خبردار دے نیڑے نہ جایا جے مر جاؤ گے، لائٹ پہ جا گی مر جاؤ گے. قرآن کہندا الا ان اولیاء اللہ، خبردار میرے ولیاں دے خلاف نہ ہوئے جے. معلوم کی ہویا رب فرما رہا کائنات والے ولیاں دے خلاف نہ ہویا جے. اگر مسئلہ سمجھئے تے آسان طریقے نال ساڑی سمجھے چاہندہ ہے. فرمایا بجلی والیاں لکھیا ہوندہ ہے خبردار نیڑے جاؤ تے مر جاؤ گے. پھر سانو عقل دے کام کرنی چاہی دیئے، اے تے سوچنا چاہی ہے اگر لائٹ نو ہاتھ لایا تے تیری جان چلی جائے گی. توجہ نال گل سن لیا جائے، اگر بجلی نو ہاتھ لایا تے تیری جان چلی جائے گی. اگر اللہ دے ولی دے خلاف ہویا تیرا ایمان چلا جائے گا. فرمایا اگر اللہ دے ولی دے خلاف ہویا تیرا ایمان چلا جائے گا. اگر بجلی نو ہاتھ لایا تے تیری جان چلی جائے گی. فرمایا غور کر اہل اسلام بندے ذرا توجہ کریں لفظاں وال. میرے رب نے فرمایا کائنات والے خبردار میرے ولیاں دے خلاف نہ ہونا. گل اللہ ولیاں دی کردا ہے، ولیاں دی نہیں کردا. مدے وچ ولیاں دی گل نہیں اللہ کردا. ولے بڑے لگے پھردے پنڈ پنڈ شہر شہر محلے محلے. کیوں جی بزرگو؟ بزرگ گواہی دین گے اج تو 50 60 70 سال پہلے دے جڑے بزرگ نے ادوں والے گھٹ سن. ہن تے جیڑا اٹ پٹو تھلے والا وہ آندا میں پیر ہاں. وہ پیر پور کو نہیں، وہ ولی ہے. ولی اللہ دا ہوئے، یاد رکھنا اللہ دا کامل ولی ہوئے جنوں ویکھ کے اللہ دی ذات خوش ہوندی ہے. جنہاں دے دروازے تے بڑے بڑے آئے اللہ دا ولی تے ہوئے جدی صورت ویکھو تے خدا یاد آ جاوے. اللہ دا ولی تے ہوئے جدی شکل ویکھو تے خدا یاد آوے. اللہ دا ولی تے ہوئے جدی صحبت دے اندر پوے تے بندے دی زندگی بدل جاوے. اسی انہاں لوکاں نوں مننے ہاں، انہاں ولیاں نوں مننے ہاں جنہاں دے دربار دے اوتے ڈاکو آئے، چور آئے، بڑے بڑے شرابی آئے تے اللہ تعالیٰ نے انہاں نوں ہدایت عطا فرمائی. میں گل شروع کر دیواں تاکہ تینوں سمجھ آ جنال میں مثال بھی دے جاواں. خواجہ خواجگان، خواجہ غریب نواز، خواجہ معین الدین چشتی اجمیری، اے اس ہستی دا میں نام پیا لینا وا جنہاں نے 90 لاکھ بندے نو کلمہ پڑھا کے مسلمان کیتا. خواجہ اجمیری رحمت اللہ علیہ جنہاں 90 لاکھ بندے نو کلمہ پڑھا کے مسلمان کیتا. اے او خواجہ اجمیری رحمت اللہ علیہ جنہاں دا میں نام پیا لینا وا ایس تیری تے میری دھرتی دے اندر او جنہاں نے انہاں لوکاں نو مسلمان کیتا. اج ملا تینو 2 سپارے قرآن سناندا ہے. اونوں اے تے پوچھ مولوی جی لوکاں نال گلاں تے بڑیاں کردے ہو، دس اپنی زندگی وچ کنے بندے مسلمان کیتے نہیں؟ تو تے مسلماناں نو ایک مشرک بنائی جانا ہے، مسلماناں نو تو تے مشرکان وچ شامل کری جانا ہے. اسی اونا اللہ دے ولیاں نو مننے ہاں جنہاں دے بوئے تے ولی بن کے لوگ گئے، جنہاں دے بوئے تے چور آئے تے ولی بن کے گئے. میں تینوں ایک بات سنا جاواں تیرا ایمان تازہ ہو جائے. اللہ دے ولی دی مثال دین لگا وا. خواجہ خواجگان، خواجہ غریب نواز جڑے شہر دے اندر رہندے سن اجمیر شریف دے، بڑے بڑے مولوی، بڑے بڑے حافظ دے قرآن دے قاری، جنہاں دے کول ایک چور آیا انہیں آکھیا میں مسلمان ہونا چاہنا وا. انہاں آکھیا آ ساڈے سامنے بہو اسی تینوں کلمہ پڑھانے آ. او ساڈے ورگے مولوی انہاں آکھیا آ سامنے بہو تینوں اسی کلمہ پڑھانے آ، مسلمان کر دینے آ. انہیں آکھیا انج میں مسلمان نہیں ہونا، میری ایک شرط ہے. انہاں کہ یار مسلمان ہونے جگڑی شرط ہے، تو جو مسلمان ہونا تے سامنے آ اسی تینوں کلمہ پڑھانے آ، مسلمان کر دینے. انہیں آکھیا نہیں میں مسلمان تے ضرور ہوں گا لیکن مسلمان ہونے جو میری ایک شرط ہے. انہیں پوچھیا مولوی صاحب پوچھ دینے قاری قرآن پوچھ دینے 10 کی شرط ہے. انہیں آکھیا اسلام کے اندر پابندیاں بڑیاں نے، میں ساریاں پابندیاں کراں گا، ایک صرف میں چھٹی لینا چاہنا وا. انہیں پوچھیا کیڑی چھٹی لینا چاہنا ہے؟ انہیں آکھیا جدوں تا میں بچپن تو جوانی ول آیا وا، جدوں تا میں پروان چڑھیا وا
اے مینوں مس پھٹدی سی پئی میری داڑھی مچھاں نکلدیاں سن پئیاں اودوں دا میں ڈاکواں دے نال لگا لوکاں دیاں چوریاں کرن دی مینوں عادت ہے اے عادت میری چھٹدی نہیں اے صرف چوری دی مینوں اجازت دے دیو تے پھر میں مسلمان ہونا وا انہاں کہ جا کم کر جا کے نالے تو کہنا مینوں چوری دی چھٹی دیو نالے کہنا میں مسلمان ہونا چاہنا اسی تینوں کلمہ نہیں پڑھا سکدے او تقریباً 70 لوگاں دے کول گیا انہیں آکھیا مینوں چوری تو نہ منع کریا جے لیکن میں کافر مسلمان ہونا چاہنا کسے بندی انہوں کلمہ نہیں پڑھایا ایک بندے نے انہوں آکھیا کملے آؤ ایویں اے در در تے لگا پھرنے جا کے خواجہ غریب نواز دے دروازے تے او تینوں کلمہ بھی پڑھائے گا تینوں چھٹی بھی دے دے گا انہیں آکھیا ویکھی میرا پھیرا ضائع نہ جاوے ویکھی کتے میرا چکر ضائع نہ جاوے انہیں آکھیا ویکھی کتے منوں عام اینا سفر نہ کرا دے بھی انہیں آکھیا نہیں نہ جا تینوں میں کہنا ہوں پہ آؤ ٹردا اللہ دے ولی دی بارگاہ وچ آیا جدو خواجہ غریب نواز دے کول آیا خواجہ صاحب بیٹھے ہوئے نے چار دفعے لوگ بیٹھے ہوئے نے اللہ دا نیک ولی قرآن دی تلاوت پیا کردا جیڑے ویلے انہیں ویکھیا کیونکہ اللہ دا ولی قرآن پڑھ دے پیا وضو کیتا وضو کر کے کیونکہ رب دے نیک بندے وضو دی حالت دے اندر رہنے نے وضو دے اندر برکتہ بڑیاں نے لیکن اللہ رب العالمین دا کامل ولی وضو کر کے وضو دی حالت دے اندر مریدین بیٹھے ہوئے نے آپ اللہ دے قرآن دی تلاوت پہ کر دینے او بندہ جدو آ کے سامنے بہ گیا ہاتھ بن کے کہندے حضور میں بھی ایک سوال لے کے آیا ہوا فرمایا دس تیرا کی سوال ہے دس کی کہنا چاہنے انہیں کیا حضور میں فلاں کل بھی گیا میں فلاں کل بھی گیا میں فلاں کل بھی گیا 70 بندے انہیں گنا دیتے حضور میں انہوں نے آکھیا میں کلمہ پڑھاؤ جدو میں اپنی شرط بیان کرنا ہوا پھر میں وہ کلمہ نہیں پڑھا دے میں ہندوان دے گھر میں پیدا ہویا ہوا کافران دے گھر میں پیدا ہویا ہوا بت پرستان دے گھر میں پیدا ہویا لیکن میرا دل کر دے میں مسلمان ہو جاؤں حضور میں مسلمان کرو میں کلمہ پڑھا لو گل بڑی سننے والی جے ذرا توجہ دے نال سن لینا خواجہ صاحب فرماتے ہیں تو پھر انہوں نے کلمہ کیوں نہیں پڑھایا انہیں کیا حضور میری ایک شرط ہے جدو میں شرط بیان کرنا وا پھر وہ بندے میں کلمہ نہیں پڑھا دے آپ نے فرمایا وہ تینوں شرط پوچھ دے سن میں شرط پوچھن تو پہلے تینوں کہنا پیا میں کلمہ تینوں پڑھاواں گا تیری شرط بھی قبول کراں گا لیکن صرف شرط تیری نہیں ہوئے گی ایک شرط میری بھی ہوئے گی اے نہیں میں تینوں پوچھدا کہ تو شرط کیڑی لانی ہے مینوں نہیں پتا لیکن میں بھی ایک شرط رکھاں گا کلمہ تینوں ضرور پڑھاواں گا انہیں کہا حضور مینوں قبول ہے آپ نے کلمہ پڑھایا مسلمان کر دیتا فرمایا ہن بعد وچ تینوں پوچھنا وا دس کیڑی شرط ہے انہاں تے کلمہ پڑھان تو پہلو تینوں شرطاں پوچھ دے سن ہن دس تیری شرط کی ہے انہیں کہا حضور میں مسلمان ہویا اے میں گل تہاڈے نال پہلے کر لئی سی میری ایک شرط میری ہے مینوں بچپن تو لگ کے چوری دی عادت ہے میں چوری تو منع نہیں کرنا فرمایا جا جتھے دل کرے چوری کری کلمہ پڑھدا روی تے شرط میری بھی ہے پر میری شرط میری جڑی اودے ول بھی غور کر لے مسلمان دا کم میں وعدے دے اوتے قائم رہنا تو مسلمان ہو گیا وے جتھے دل کر دے چوری کر لے پر ایک وعدہ میرے نال کری چوری اوتھے کری جتھے رب نہ ویکھے اس لئے تے جوش نال من گیا مفتی صاحب نیندر آ گئی اس لئے تے من گیا جوش نال انہیں کہا حضور میں تہاڈی شرط من لئی آپ نے فرمایا اساں تیری شرط من لئی اساں تیری شرط من لئی اساں تیری شرط من لئی تو ساڈی شرط من لئی جا کہہ دو یار سبحان اللہ ٹر پیا جا کے گھر بیٹھا تھوڑا جہا ٹھنڈا ہویا نا جدو توجہ ہے میرے وال کچھ بندے ہوندے نے جڑے جوش وچ بڑا کچھ کر جاندے نے کیوں بھائی آصف صاحب جوش وچ بڑا کچھ کر جاندے نے جدو ہوش ہوندی ہے تے پھر سوچ دے ہو اے میں کی کر بیٹھا ہوں ہوش ہوندی ہے خواجہ صاحب کو جدو گیا نا گھر جا کے ہوش آئی بیٹھیا
چار پائی تے سر تے ہاتھ مارے آکھن لگا ہو اے میں کی کر رہا ہوں وعدہ تے کیتا اللہ دے ولی نال تے چوری میں اوتھے کرنی ہے جتھے رب نہ ہوئے تے کیڑی جگہ ایسی ہے جتھے میرا رب نہیں کیڑی جگہ ایسی ہے جتھے میرا رب نہیں کیونکہ جنہوں خواجہ صاحب دی بارگاہ دے اندر او چور آیا آندیاں نو اللہ دے قرآن دی تلاوت بھی ہوندی سی تلاوت دے کیڑے انداز کیڑے الفاظ تک پہنچے سن میراث السماوات والارض اللہ دی جائیداد اللہ دی میراث زمین تے آسمان فرمایا قرآن سن کے گیا سی لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرات لا کلمات اللہ ذالک هو الفوز العظیم اللہ توڑیاں زبانہ سلامت رکھے کرامت میرا رب خیر فرمائے جڑے قرآن تے بول دے ہو پہے اللہ قیامت تک توڑی نسل وچ بھی کوئی بے زبانہ بندہ پیدا نہ کرے مسلمان ذرا میری گل توجہ دے نال سماعت کر لینا ہو جدو گھر آیا تے ہوش آیا ٹھنڈا ہویا آکھن لگا میں کہ بیڑا گھر کر آیا ہوں وعدہ تے خواجہ صاحب نے میرے کو لیا ہے تے گل میں کی کر آیا ہوں کیڑی ایسی جگہ جتھے میرا رب نہیں لیکن عادت تو انسان مجبور ہوندہ ہے آکھن لگا چوری تے میں کرنی ہے جس ویلے پھر کسی گھر دے اندر ارادہ کر کے پہنچی آؤ انج کر کے دیوار پھلانگن لگاؤ آسمانہ والموہ کیتا تے ذہن جو سوچیا میرا رب تے ایتھے بھی ہے پھر سوچ دائے میں کدھر چوری کرا کوئی ایسی جگہ نہیں جتھے میں چوری کرا ایک گل سوچ دا رات گزر گئی اگلا دن بھی گزر گیا 3 دن گزر گئے پھر دل وچ خیال آیا میں خواجہ صاحب کو جاواں جا کے اللہ دے ولی دا ترلا ماراں اللہ دے ولی دی جا کے منت کراں رب دے ولیاں نوں تے اللہ نے شاناں بڑیاں عطا کیتیاں نے خواجہ صاحب دے کول گیا انج کر کے دور خواجہ غریب نواز کھڑے سن تے آپ نے فرمایا نیڑے آ جاؤ جدوں نیڑے آیا اور توجہ نظر کل سن لیا جائے جملہ بڑا قابل غور ہے پہلے تے صرف کلمہ پڑھایا سی انج جدوں خواجہ صاحب دے سامنے آیا پھڑ کے سینے نال لایا تے انہوں صاف کر دیتا تے فرمایا ہن کیویں آیا ہے انہیں آکھا حضور گندیاں مندیاں نوں سینے لا کے پوچھ دے او کیویں آیا ہے قاری ولیہ صاحب توڑی نظر شیر کرن لگا میں کسی ہو توڑی نظر کرن لگا توجہ انہیں آکے حضور گندیاں نو سینے لا کے ایک کی پوچھ دے ہو فرمایا کلی وس گئی فقیران دیئے کلی وس گئی فقیران دیئے کلی وس گئی فقیرہ دی کلی وس گئی فقیرہ دی کلی وس گئی وس گئی حکیم عرفان صاحب توجہ میرے والے دیکھو ذرا کلی وس گئی فقیرہ دیئے کلی وس گئی فقیرہ دیئے اے مندیاں نو گل لانا اے عادت میرے پیران دی عادت میرے پیر عادت میرے پیران دی
وس گئی فقیراں دی اے مندیاں نوں اے گل لانا اے عادت میرے رب دی قسم نہ نیکیاں تے مانے نہ عبادتاں تے مانے نہ ریاضتاں تے مانے نہ کسے دی مالو دنیا تے مانے او آزمباد دا تاجدار اللہ دی قبر تے کروڑا رحمتہ عطا فرمائے سید شبیر حسین شاہ صاحب فرمان دے ہوندے سن لوگوں اللہ دی قسمیں نہ منو سید ہون تے مانے نہ کہ پیسے تے مانے کسے گل تے مان نہیں اگر مانے وے تے اسی اس درد فقیراں جتھے مندیاں تے گندیاں نو سینے لایا جانا کلے وس گئی فقیراں دی اے مندیاں نو اے گل لانا اے عادت میرے پیراں فرمایا حضور بات ہے وے میں تہاڈے نال وعدہ تے کر گیا تھا جدوں میں گھر گیا تے میں ٹھنڈا ہو کے بیٹھا تے پھر میں سوچیا ہے کہ اللہ دے ولی نال میں وعدہ تے کر آیا ایک وعدہ میں کرایا ہے ایک تساں کرایا ہے تہاڈا وعدہ میں گھر جا کے سوچیا ہے کیڑی ایسی جگہ جتھے میرا رب نہیں میں کتھے چوری کرن جاواں کیڑی جگہ تے میں جاواں حضور ایسی تے جگہ ہی کوئی نہیں تے خواجہ صاحب پھڑ کے سینے نہ لا کے فرما دینے پھر چلیا جے ہر جگہ میرا رب موجود ہے تے وعدہ کر لیا یہ حضور میں وعدہ کر لیا فرمایا چھڑ دے پھر چوری جدو حضور نے انہی گل کی تھی نا چھڑ دے پھر چوری تو نے کہا حضور چھڑا تے اپنی دیتی جے آپ ہی چھڑا دیتی جے سامنے بہ گیا ہاتھ بن کے ذوق ہے تو اڈا سلطان العارفین دا ذرا کلم ویکھو ذوق ہے تو میں سنا دیا سامنے بہ کے ہاتھ بن کے ٹک ٹکی لا کے انج کر کے خواجہ صاحب لویندا ہے بڑی محبت دے نال ٹک ٹکی لا کے انج کر کے خواجہ صاحب دے چہرے تے اکھاں رکھ کے تے کی کہندا ہے اے تن میرا اے چشم مرشد ویخنا اے رجان اے تن میرا اے چشمہ ہوئے مرشد ویخنا اے رجان ہوئے لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک گجان اتنا ڈٹھیا اے مینو صبر نہ آوے اتنا ڈٹھیا اے مینو صبر نہ آوے تے میں ہور کدے ول اے پجان لکھ کروڑا
آکھو ذرا سبحان اللہ۔ حضرت نے تھاپڑا دیتا، کسے ولی دا تھاپڑا قسمت والے نو ملدا ہے۔ اللہ دے نیک بندے دا تھاپڑا مقدراں والے لیندے نے۔ وضو دی حالت وچ رہنا، اللہ نو راضی کرنا، فجر ویلے اٹھنا۔ ہن جڑے دور جو اسی گزر رہے ہیں اللہ ماشاء اللہ، ہن تے والے گھٹ تے ولی تھوڑے۔ میں گل اللہ دے نیک بندے دی کر رہا ہوں تے جدے سر تے انج کر کے ہاتھ لاؤ نا وہ بھی کہندا میں کرنڈیا ساپاں، بات پیچھا جا مینوں نہ چھیڑ، میں بڑا پہنچیا واں تے پڑھی پاویں 8 دن بعد بھی نہ ہوئے۔ آئی بات سمجھ؟ فجر ویلے وہی اٹھدا ہے جدے بخت چنگے ہون۔ میرا چاچے دا پتر بیٹھا ہے، میرا ویر چھوٹا، زندگی گزر چلیے، سکے چاچے دا پتر بیٹھا ہے، زندگی گزر چلیے، جوانی دی عمر دے اندر سلام دی عظمت نو تہجد لے اٹھ کے مسجد وچ جانا ہے تے فجر ویلے نعت بھی پڑھنی ہے تے اذان بھی پڑھنی ہے، دنے مزدوری بھی کرنی ہے تے می ہوئے نیری ہوئے بارش ہوئے کچھ ہوئے، اللہ نے قسمت کیتا ہے، مقدر کیتے کیسے مقدرہ والے ہو ماں تے باپ جنہوں نے اللہ ہی اولاد دینا ہے۔ گل زندگی عمل سے بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نا منہ تو گلاں تے ہر بندہ کر چھڑدا ہے، میں بڑا سچا ہاں، میں بڑا میاں مٹھو ہاں، میں بڑی شے ہاں۔ اصل حقیقت ہے کہ بندہ کوئی کہے کہ فلانا بندہ بڑا چنگا ہے، لوکاں نال ظلم کرن لگیاں، زیادتی کرن لگیاں، کسے دا حق کھان لگیاں، کسے دی ذات تے اٹیک کرن لگیاں، کسے دی چگلی کرن لگیاں، کسے دی بخیلی کرن لگیاں، کسے دا مال ہڑپ کرن لگیاں، کسے دی پیٹھ پیچھے اودیاں گلاں کرن لگیاں، ادوں سانوں سوچنا چاہیے ہے، ادوں اسی نہیں سوچدے، ادوں اسی کہنے ہیں میں سب تو بڑا تیز ہاں، زبان دے چسکے پورے کرنے ہاں، جدوں چنگیائی والے پاسے آوے ادوں اسی کہنے ہیں میں بڑا چنگا ہاں، تے چنگا رب دی بارگاہ وچ او یہ جنوں دنیا کہے کہ چنگا ہے، اپنے آپ نو آپ نہ کہے کہ میں چنگا وا، جنوں دنیا کہے کہ چنگا ہے اپنے آپ نو ویکھو جنوں خواجہ صاحب نے سینے نہ لا لیا ہائے ہائے ٹلے نہ پو یار کہو سبحان اللہ۔ خواجہ صاحب نے جدوں سینے نہ لا لیا جدوں سینے نہ لا لیا ادوں وڈے بخت کدے ہون جنہ چوروں کتب بنائے۔ میں پہلے گل پہ کرنا اللہ دی قسم ہے، دولت تے مال کوئی بندے اپنی دولتاں تے مان کردا ہے، کوئی مال تے مان کردا ہے، غریب نو ویکھو امیر نو ویکھو، دنیا دے اندر اللہ نے طرز زندگی بنائی ہے، کسے نو اللہ نے مکان بھی نہیں دیتا، کسے نو 10 مکان دیتے نے، کسے نو رب ایک کپڑا نہیں دیندا، کسے نو 100 کپڑا دیندا ہے، اے تے دنیا ہے مالک نے بنائی اوہ ایک نانو رب اینا دے وے تے او بس بس کرن زبانو او ایک نانو رب کچھ نہیں دیندا او جڑے خالی جان جہاں ایسے نے جنہ دے ہم مانگ دیاں ساری عمر گزر جاندی ہے، اللہ انہوں نے کچھ نہیں دیندہ، ساری زندگی مانگ دیاں گزر جاندی ہے، اللہ کچھ نہیں دیندہ۔ کئی بندے ایسے نے جنہوں نے اللہ اولاد تے اولاد دئی جاندہ ہے، وہ آندے نے ربا بس کرتی ہیں پتر بڑے ہو گئے نے۔ کئی ایسے نے جڑے ساری زندگی مانگ دے رہندے نے، اللہ انہوں نے ایک بھی نہیں دیندہ۔ اے تے مالک دیاں ونڈا نے، اے ہوئی دولت والے پاسے آ جاؤ۔ کئی ایسے نے جنہ دے دولت دروازیاں تو باہر پہ ڈگ دی ہے، کئی ایسے نے جڑے ساری زندگی بیچارے مانگ دے رہندے نے، اللہ انہوں نے دولت نہیں دیندہ۔ گل اصل چے وے انہاں لوکاں نے سانو جین دا طریقہ دسیا ہے، اے لوگو اگر کسی اللہ دے ولی دے دروازے نو کھڑکاؤ گے تے تانوں پتہ لگے گا، اللہ دے نیک بندے دے بوئے تے جاؤ گے پتہ لگے گا اللہ نے اپنے نیکاں بندیاں نو شانہ کی عطا فرمائیاں۔ چپ کر کے ٹر گیا جنوں اپنے مکان وچ ٹر گیا، توجہ اپنے مکان وچ ٹر گیا، 2-4 دن لگے تے دل نہ لگا، 2-4 دن لنگ گئے دل نہ لگا، اکھ لگا مرشد کریم دی زیارت کرنے جانا ہے، لیکن ٹیموں بٹیم ٹر پیا۔ عشق جیڑا عشق بھی انا ہوندا ہے،
یہ عشق اپنی مرضیاں کر دے عشق جڑا عشق نے اچھالا ماریا آج جدو عشق نے اچھالا ماریا یہ عشق بھی انا ہوندا ہے آگ توجہ ذرا میرے وال حضرت خواجہ غریب نواز آرام پہ کر دے میں ادھر مرید دل چ محبت بڑھ گئی آخ لگا میں ہونے جا کے زیارت کر کے ہونی ہے انج کر کے جا کے دروازے دے کول نال دیوار دے لگ کے کھڑا ہو گیا خواجہ غریب نواز دیاں اکھاں کھلیاں اپنے مرید غلام نو خادم نو آواز ماری از حضور حکم ہوئے فرما بار دیوار دے نال ویکھ کون کھلوتا ہے جڑا بھی کھڑا ہے انہوں اندر پھڑ کے لیا آنی اللہ دے ولی آپ نے فرما دیوار دے نال ایک بندہ کھلوتا ہی انہوں بڑے عدب دے نال اندر میرے کول لے کے آ خادم جنوں بار گیا انج کر کے جا کے بازو تو بڑے پیار نال پھڑیا اکھ لگا تینوں خواجہ صاحب بلاندے نے پے جدوں پیر دے سامنے آیا تے ڈا ماری رو کے قدماں تے ڈگا اکھ لگا حضور میں ٹائموں بٹائم آیا وا تہاڈی نیند خراب کیتی ہے پر کی کراں ہم ہیں پرانے کمی تیرے در کے ہم ہیں پرانے کمی تیرے در کے ہم ہیں پرانے کمی تیرے در ہم ہیں پرانے کمی تیرے در کے ہم ہیں پرانے کمی تیرے در کے اور نام لکھے ہیں مادر پدر کے سونیا تیرے نال پیار یہ نہ کوئے محبت یہ نہیں کوئے میرا دل نہیں کیتا میں اتھے بیٹھ نہیں سکیا ادو اکھاں نو ٹھنڈک پوے گی جدو خواجہ غریب نواز دے چہرے دی زیارت کر لواں فرمایا او لوگوں دنیا پوچھ دیئے بازار وچ جاندا ہے گلی وچ جاندا ہے جدھر جدھر کتے جاندا ہے لوگاں کیا او چور آ گیا جے فرمایا کملیو منو چور نہ آکھو منو خواجہ غریب نواز دا غلام آکھو انہوں کیا ہیں اوئی تو اس بوئے تے ٹر گئے ہیں انہوں کہا منو چور نہ آکھو بکری گل ہے ساری زندگی لنگی میں چوریاں کردہ رہا ہوں میں چور نہیں رہا منو خواجہ دا غلام آکھو توجہ ہے بے انہاں کہا خواجہ دا غلام آکھو ہن میں تنوں نا دسن لگا اس بندے دا توجہ سواد ہوندا ہے نا گل پورے ٹائم تے 7 بجے بازار جا رہا سی انہاں کہا چور آ گیا میں گل با والا کر رہا ہوں فرمایا چور نہ آکھو خواجہ دا غلام آکھو انہیں آکھیا سی تینوں کیویں من لئیے ساری زندگی چوری کردہ رہے ہیں انہیں آکھو ٹکڑے جنہیں خواجہ دے دردے کھادے نے تینوں وکھا دیاں انہیں آکھو کہ تمہیں سبحان اللہ جنہیں میں گل سنان لگا نا جڑا ہن تک چپ کیتا ہے وہ بھی آکھے گا سبحان اللہ انہیں آکھا وکھا دیاں میں کہا کی وکھانا ہے تو ساری عمر چوری کردہ رہے ہیں انہیں آکھا میں نے انجنا یا آکھ میں خواجہ دا غلام خواجہ دے غلامہ دا غلام اس چور نو اللہ دے ولی دا صدقہ کی شان ملی میں تمہیں دسن لگا کی شان ملی بازو کھڑا کر کے گج کے سبحان اللہ دی صدا دین تے تسی مجبور ہو جو گئے جڑی اللہ نے شان دیتی اپنے نیک بندے دا صدقہ شان کی دیتی ہے انہیں بازار جاندیا جاندیا چور آکھے آؤ آپ فرماتے نے میں چور نہ آیا اوے میں چور نہ آیا نات میرا نظیر حسین تے کم میں غلط کردہ سا پر ہن حسین دی نظر ہو گئی تے میں خواجہ غریب نواز دے بوئے تے آ گیا خواجہ نے منو سینے لایا تے جے تو نہیں مندہ چل اگے اگے تو چل پچھے پچھے میں چلنا وا تیرا پتر جڑا بچپن تو دیاں لتاں کم نہیں کر دیاں انہیں آکھیا تینوں کنے دسیا ہے انہیں آکھیا بس اس گل نو چھڈ منو کنے دسیا ہے اگے تو لگ پچھے میں لگنا تے جے خواجہ صاحب دے فیض نو منے گا او دے سر تے ہاتھ میں رکھاں گا تیرا پتر جڑا ساری زندگی نہیں اٹھیا اٹھ کے اپنے باپ دا استقبال کر لے آکھیا اٹھ گیا اپنے باپ دا استقبال کرے گا انہیں آکھیا اے نہیں ہونا وہ انج نہیں ہونا میں بڑے بڑے طبیب بڑے بڑے ڈاکٹر بڑے بڑے طبیب تے بڑے بڑے حکیم میں تے کوئی دنیا دا
بندہ نہیں چھڑیا جدے کول میں دوائی لین واسطے نہیں گیا میرے پتر دیاں لتاں کم نہیں کر دیاں اپنے آپ اٹھ نہیں سکدا فرمایا اے تے میں تینوں دسنا چاہنا وا او جڑا چورو کتب بنا سکدا ہے او بغیر لتاں والے نو رب کولوں لتاں نہیں لے کے دے سکدا نے آکھیا چل میرے نال جدوں اگے اگے ٹریا پیچھے پیچھے او ٹریا اللہ دا کامل ولی دا خادم ٹریا انج کر کے جدوں پتر دے کول گیا سر تے ہاتھ رکھیا آسماناں ول منہ کر کے کہندا ربا سونیا مینوں اونے کلمہ پڑھایا وے جڑا پتاں نوں لڈو کھواندا ہے اللہ سونیا میں او دے کولوں کلمہ پڑھیا ہے جن نے پتھراں نوں ہی لڈو کھوا دیتے نے اللہ سونیا میں او دے کولوں کلمہ پڑھیا ہی جن نے 90 لاکھ بندہ مسلمان کر چھڑیا ہے اللہ سونیا میں او دے کولوں کلمہ پڑھیا ہے جدے تے تو راضی ہو گیا ہے تے تینوں اس خواجہ دا واسطہ اینوں لتاں دے دے پہلے چور سی سر تے ہاتھ رکھیا ہاتھ پیچھا کیتا اندر پتر اٹھا ذرا اٹھا ادار کوئی نہیں آکھن لگا پتر ذرا اٹھے نا ادا پتر اٹھیا تے باپ بھی رو پیا تے بیٹا بھی گل مصر کر لیے ٹائم ہو گیا باپ بھی رو پیا تے پتر بھی رو پیا باپ نے پھڑ کے پتر نو سینے نہ لایا تے خواجہ غریب نواز دا خادم کول کھڑوتا انہیں آکھا دس ہن مینوں کہیں گا چور ہے قدمات ڈگا دیا کھن لگا الف اللہ شمبے دی بوٹی آخری شعر بس میرا ٹائم ہو گیا میں تقریر چھٹ لگا ہوں انہیں آکھیا میں تے تینوں چور سمجھدا سا پر اے دس تینوں شان کتھوں ملی ہے انہیں آکھیا جے پوچھنا چاہنا مینوں شان کتھوں ملی ہے ادھر خواجہ غریب نواز دے مکان وال انگل کر کے کہندا الف اللہ چمبے دی بوٹی او میرے مرشد من وچ اعلان پانی ملے تے ہر رگے ہر جانا ہوئے اندر بوٹی اے مشک مچایا اندر بوٹی مچایا تے جا پھلن تے اے آئی ہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد یاد رکھنا کچھ انج دے بندے ہوندے نے کوئی انج دے بندے ہوندے نے جنہاں دا مرشد کوئی نہیں ہوندا وہ سمجھدے نے میرا کوئی نہیں مرشد لیکن یہ جھوٹ ہے مرشد ساریاں دا ہوندا ہے حاجی صاحب مرشد ساریاں دا ہوندا ہے جڑے آندے نا میرا کوئی نہیں میں ثابت کرنا اعلیٰ حضرت فرماندے نے او دا بھی مرشد ہوندا ہے وہ وکھری گل ہے او دا شیطان ہوندا ہے انہوں شیطان اپنے پاس لا کے رکھ دا او دا مرشد شیطان ہے جڑا آندا میرا مرشد کوئی نہیں او دا مرشد شیطان ہے انہوں نیکاں دے ولے ہی نہیں پہن دیندا انہوں نیکاں والے پاسے آن ہی نہیں دیندا انہوں اللہ دے ولی دے در تے چکن ہی نہیں دیندا انہوں کسے کامل ولی دے بوئے تے جان ہی نہیں دیندا او دا بھی پیر ہوندا ہے جڑا کہندا میرا کوئی پیر نہیں لیکن اپنے نیک پیر دا تصور رکھ کے ذرا میرے نال پڑھ لو ذوق پیدا ہو جائے گا جنوں اللہ نے زبان دی میں دعا دے رہا دوران تقریر دوران خطاب میں دعا دے رہا اللہ سونیا اس ویلے جڑا جڑا بولدا پیا قیامت تک انہاں دی نسل وچوں کوئی بے زبان بندہ پیدا نہ کری زبان دی قدر کر کے سارے تیرے محبوب دے غلاماں دا ذکر پہ کر دنے جیوے مرشد کامل او جیوے مرشد کامل باہو جیوے مرشد کا جیوے
मुर्शद जी सयो जीवे मेरा मुर्शद जीवे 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 मुर्शद कामल बाहू जीवे मुर्शद उन्हें आख्या लत्ता तो लूला सी लत्ता तो लूला सी उठ नहीं सी सकता यकदम की हो गया है उन्हें आख्या अल्लाह रब्बुल आलमीन इन्ना करम फरमाया है जे खाजा इंज करके बुत बनिया होवे पत्थर दा ते खाजा साहब सामने खलो जान हिंदुआं दी कुड़ी हिंदुआं दी लड़की जे उन्हों इशारा कर देनो कमलिया खा लै ते ओ बुत बनिया पत्थर दा लड्डू खा सकदा है ते इस बंदे नूं अल्लाह लूले तो ठीक करके लत्ता भी दे सकदा फरमाया जीवे मुर्शद कामल जीवे मेरा मुर्शद जीवे नि जीवे मुर्शद एक कामल बाहो ओ जिस ये बूटी लाई गल मुका दईए बुवे ते आया ते हुजूर पूछया शेख कामल ने पूछया आख लगा सोनिया कखा नालों बुरा सा नकम्मा कखा नालों बुरा सा लख बना के कर्म फरमा छड़िया अल्लाह रब्बुल आलमीन जो किसी अपने नेक बंदे की संगत देंदा ना तो रब दे नेक बंदे की संगत का फैज़ ऐसा होता है कि इंसान की जिंदगी बदल जाती है और अल्लाह करीम सानू नेका बंदियां की संगत नसीब फरमाए।